ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ مترو، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ ودھیا او؟ گھینٹ او؟ فریش او نا؟ اج دا تازہ فریش تے بہت ہی عرصے بعد ولاگ شروع کرن جا رہے آں۔ سارے ویر بھرا، ولاگ شروع کرن توں پہلاں لال کلر دا بٹن اے سبسکرائب دا، اوہنوں بھنو نپو، جو مرضی کرو، اوہنوں سبسکرائب کرو۔ میں تے محمد نواز صاحب کتھے جا رہے آں اسیں؟ اوہو، اسیں نا پہلاں بڑی بھا جی ریہرسل کیتی اے۔ میں ماجد نوں آکھیا، میں ولاگ شروع کرن لگا تے میں کہنا السلام علیکم تے توں کہنا وعلیکم السلام۔ تے ماں صاحب کی آہندے نیں؟ ماں صاحب آہندے نیں، ہیلو، السلام علیکم۔ ماجد صاحب، کیسے ہو تم؟ ٹھیک ہو؟ لو جی، اوہ اگے کرین لگی اے، شاید تہانوں دسن ڈئی اے یا نہیں اے۔ بہرحال ماجد صاحب دی نا اوتھے عید ہو جانی اے، ماجد the reaction check کرنا اے۔ اوہ اگے کرین لگی اے، تہانوں نیڑے جا کے وکھانے آں۔ تے اللہ خیر رکھے، ٹھنڈ آلموسٹ بائے بائے کرن ڈے پئی اے۔ اللہ خیر رکھے تے انشاءاللہ امید اے کہ جمعرات جمعے نوں شاید روزہ ہی ہووے، بدھ نوں روزہ ہووے۔ تے اللہ خیر کرے، برکتاں والا، رحمتاں والا مہینہ آ رہیا، ون سونیاں ڈشاں والا مہینہ آ رہیا بس۔ تے چیک کرو، نہر ساڈی بند ہوئی اے تے نہر دے وچ پہلی واری میں اپنی ہوش دے وچ ایہہ جیہڑیاں ہریاں بوٹیاں نیں، کوئی گھاہ شاہ وے، ایہہ میں پہلی واری ویکھیا وے جیہڑا کہ نہر دے وچ جیہڑا اے نا اوہ ہویا۔ اوہدا ریزن ایہہ وے کہ نالا جیہڑا اے نا نہر توں، ایہہ جیہڑا نالا وے نا، ایہہ نالا جدوں سیلاب آیا سی نا، اودوں پٹیا سی ایتھل، تاں کہ جنا وی پانی اے نا سیلاب دا، اوہ سارا دا سارا نہر دے وچ ڈگ سکے۔ تے اوہ اللہ خیر رکھے، اوہنے ہی ساڈا پنڈ کالا گھومنا بچایا، جھٹا بچایا۔ جھٹا تے خیر کافی زیادہ ڈب گیا سی تے کالے گھومنے نوں کافی حد تک جیہڑا نا اوہ بچا لیا سی ایسے بن نے۔ ایہہ جیہڑا بن اے نا، ایہہ بن پٹیا سی نا، ایہہ ایتھے، ایہہ نواں نواں۔ تے اوہدے کر کے ایہہ جی کرین، نواز صاحب دے ریئیکشن چ، مادو کرین۔ یس، کرین۔ ایہہ بھا جی کرین اے۔ ایہہ خان صاحب نیں اپنے۔ تے لو جی مترو، اپنا بہت ہی ودھیا، بہت ہی گھینٹ جیہڑا وے نا اوہ سردیاں دا موسم، اوہ آلموسٹ اینڈ ہو گیا وے۔ کیوں ماجد صاحب، جیکٹاں اسیں پائیاں نیں، بہرحال فیر وی بہت ہی جیہڑا نا اوہ گرمی لگن ڈئی اے۔ اج سورج وی جیہڑا نا اوہ پوری آب و تاب دے نال جیہڑا نا اوہ چمکن ڈیا وے۔ تے ایتھل نظارہ چیک کرو، نہ کوئی بندہ تے نہ کوئی بندے دی ذات اگے تک۔ بائی the وے، تہانوں دس دئیے، میں تے محمد ماجد صاحب اسیں جا رہے آں کوٹلی لوہاراں، باہروں باہر تے نہروں نہر، ٹھیک ہو گیا۔ تے کچھ بہترین قسم the nature enjoy کردے آں اسیں جا رہے آں۔ تے چیک کرو، ایس ٹائم بالکل جیہڑا نا اوہ سردیاں دے آؤن دا سنیہا جیہڑا نا اوہ ایہہ بوٹے شوٹے جیہڑے نیں اوہ دین ڈے پئے نیں۔ بوٹے ایس ٹائم بالکل جھڑ گئے نیں تے اللہ خیر رکھے، اگوں بہار دا موسم شروع ہونا وے تے ہر اک بوٹا جیہڑا نا اوہ کھل کھل جانا وے۔ تسیں فل گرمیاں دیاں میریاں ویڈیوز کچھ پئیاں نیں نہر دیاں، تسیں اگر چیک کرو تاں تہانوں پتہ لگے گا کہ ایہہ جیہڑا نا بہت ہی ودھیا تے بہت ہی جیہڑا نا اوہ خوبصورت نظارہ آؤندا وے ایتھے گرمیاں دے وچ، کیونکہ چواں پاسے جیہڑا نا اوہ you shape دا سفیدیاں نے تے باقی بوٹیاں نے ایہہ راہ نوں کجیا ہوندا وے، بڑا ہی سوہنا لگدا وے۔ تے چیک کرو، بڑا ہی خوبصورت نظارہ۔ ایس طرح جیویں گرمیاں دیاں وائبز نہیں ہوندیاں، اوہ آ رہیاں نیں۔ بہرحال جدوں اپنے کپڑے ویکھی دے تے آکھی دا نہیں جی، تسیں فی الحال سردیاں دے وچ ہی۔ ٹھیک ہو گیا بھا جی۔ ایویں یہ جنوں کا گھر ہے مازو، مازو، یہ جنوں کا گھر ہے۔ ہاں، جنوں کا گھر ہے بھائی۔ تے سارے ویر بھرا اس چینل حسن لائیو ٹی وی نوں سبسکرائب کرو۔ یوٹیوب تے ویکھن ڈئے ہو تے مترو سبسکرائب کرو، جے فیس بک تے ویکھن ڈئے ہو تے فالو کرو، لائک کرو تے ویڈیو نوں اگے شیئر کرو۔ جے تسیں انسٹاگرام تے ویکھن ڈئے ہو تے فیر وی تسیں جیہڑا نا اوہ انسٹاگرام تے وی فالو کر لوو۔ کیوں مازو؟ فالو کر لوو چھیتی چھیتی۔ سارے ویر بھرا جیہڑے وی نیں، ایہہ پنڈ جھٹا، ٹھیک اے، ایہہ جھٹا وے جیہڑا کہ جدوں پانی آیا سی، آلموسٹ 2 ہفتے تک جیہڑا نا اوہ پانی رہیا سی۔ واہوا جیہڑا نا اوہ بھیڑا حال سی جھٹے پنڈ دا۔ تے ہن اللہ خیر رکھے، راہ وی بن گیا تے امید کرنے آں کہ اللہ پاک آؤن والے ٹائم دے وچ حفظ و ایمان چ رکھے۔ جنا پانی ایہہ آیا وے نا، تے بہت ہی، بہت ہی زیادہ جیہڑا اوہ پانی ایتکی آیا وے۔ تے اللہ پاک خیر کرے، سب نوں اپنے حفظ و ایمان چ رکھے۔ تے روزے آ رہے نیں، روزیاں دی کی کوئی روٹین شوٹین اے، تھلے کمنٹ کر کے دسو۔ امید کیتی اے ایہہ ہی کہ وڈا دل گردہ جگرا کر کے کہ اسیں جیہڑے نیں اوہ ولاگ بنانے شروع کراں گے۔ ماما، ولاگ بناؤ گے؟ مازو، ولاگ بناؤ گے کہ نہیں؟ تاں جی تہانوں سٹوری دسی اے اسیں، میں تے محمد معاذ صاحب، اسیں کیویں کولڈی آؤن دا ساڈا پلان بنیا۔ اسیں بھا جی سوہنے کپڑے پا کے نا تے اسیں تیار ہوئے ساں۔ تیار ہو کے تے معاذ صاحب نوں سجھ گئی جی، اج تے تیار ہوئے آں، اج کدھرے نہ کدھرے جانا چاہیدا۔ میں تے محمد معاذ صاحب نے جی بہترین قسم دا جمعہ پڑھیا۔ جمعہ پڑھ کے تے اسیں جیہڑا نا اوہ آ گئے آں ایدھر کولڈی لوہاراں والے پاسے۔ بہترین قسم the nature نوں انجوائے کردیاں ہویاں اسیں جیہڑا نا اوہ سدھا جا رہے آں کولڈی لوہاراں۔ چیک کرو، بہترین قسم دی جیہڑی اے نا اوہ نیچر، بہترین قسم دا جیہڑا نا اوہ ویو نوں انجوائے کردیاں ہویاں اسیں جا رہے آں کولڈی لوہاراں۔ ایہہ جیہڑا راہ وے، ایہہ تہانوں خطرناک لگدا ہونا اے، بہرحال خطرناک نالوں بہتا جیہڑا نا اوہ خوبصورت اے۔ تے جیہڑا جیہڑا اس نہر توں آیا، اوہ وی تھلے اک یس لکھ دਵੇ، کمنٹ کر دਵੇ سارے ویر بھرا۔ تے نہر دا حال ویکھو، بڑا ہی بھیڑا حال ہویا۔ نہر دے وچوں بہت ہی گندی بدبو آؤندی اے، بڑی ہی گندی بو آؤندی اے نہر دے وچوں۔ تے چیک کرو بھا جی۔ تے اج دا ولاگ اسیں ایتھے ہی ختم کرنے آں۔ سارے ویر بھرا اس چینل حسن لائیو ٹی وی نوں سبسکرائب کرو۔ جنہاں ویراں نے اجے تک سبسکرائب نہیں کیتا، اوہ سبسکرائب کر لین، ویڈیو نوں لائک کر دین، چینل نوں سبسکرائب کر دین۔ فیس بک تے ویکھن ڈئے او تے فیر وی فیس بک تے وی لائک کر دیو تے فالو کر لوو۔ ملنے آں تہانوں اک نویں ولاگ چ۔ رب راکھا۔ آ جاؤ، ہم نے تو ولاگ بنا لیا ہے۔